السلام علیکم ویور میں ممتا دا میں تسی ویکھ رہے ہو یوٹیوب چینل ماضی سچا ولاگ اج توانوں میں ایسا ایک ویلاگ دکھاؤں ہے ہائے ہائے چسکیا آ جاسے جناب ندیم وا صاحب السلام علیکم شکیل دیوا صاحب او بسم اللہ کرا وہ ویلی سلیم جی اچھا آ آو سر خیر خائی ٹھیک بتا ڈنگو تے تبھی ٹھیک ہو جی شام دو ہاں ہاں ٹھیک ہے اج بندہ سناؤ گا گانا ہاں ویور ساڈا اج دا ویلاگ اس طرح کہ توانوں ماشاءاللہ بہت اچھا لگے گا اے بھائی جان تبلا نواز بھی نے ماشاءاللہ گلوکاری بھی کردے اے اے بھائی جان اوری واجا بھی بجیندے تے ماشاءاللہ ایسا واجا بجیندے چسکے باندھ دیندے کھڑا ہونے دے آ گیا دیکھو کون چاوے آئے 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 کیا بات آج کر موسم بھی ویلا ہے چل سنگ شوق نال بنائے ہر آئے آئے میں دکھ وچ مارے کمی حاصل پیسے واسط سجا اسیں بہار تے چات بسا تے سکھ چین دے بوٹے مایا کیا
ਕਰਦੇ